امین صدق اللہ العظیم. اور پیغمبر علیہ السلام درود شریف ہوئے اللہم صلی علی سیدنا و مولانا و شفینا محمد المبارک و صلی و سلم علیہ. زمان خیلی در روز اخری لمحات تی در جمعہ روز دا دعا گانی مقبلی گی تا کما اجتماع چی منعقد شوی دا بیانینا دیر قیمتی وشو خاص کر منگا شیخ الحدیث مولانا ادریس صاحب خبرے یاد پیر حزبرا جان صاحب امیر صاحب خبر مورے دے دیر دا مطلب خبر دی زمگا علاقے دا پار دا یو دیر لیا خبر دا چے ادا اللہ پا فضل و کرم سلطہ دا مرکز جوڑ شو ورنو تاستا پتا ہو لگی دا چے دا منصوبہ سلا پاس پا دیو کرو دا دیر پارا منگ طول محنت کو انشاءاللہ لذیذ دونا پیسے دی پاتے خدای پاک بے برابر کی و دوی دا چھے توجہ منگ تلگو کیلو انشاءاللہ لذیذ دا خبر آسان دا اور دیر خلق دیر بے اجتماع دا خبر قیمتی ہو شلے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابہ کرام دا محبت او دا ختم دا بوت مختصر دا چھے دا یو بنیادی عقیدہ را سنگا چھے دا ایمان نور ارکان دی اللہ وحدہ لا شریک منل اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر منل دقشان دا عقیدہ من دا ختم نبوت خدا ولی دا خلق دے پک تنظیمونا جوڑی او جلسے کئی اصل کے فیرنگیانو دا بوٹی کرلے دے او دا سیاسی بنیاد باندے اوی دا قادیانانو تنظیم جو کرے دے دل و من کا خیر شکست ورکو پا سیاسی بنیاد باندے انشاءاللہ والعزیز اور پیشیم دے تاستا پتہ لگی اوی وی چیرا دا زمان خلاف دا تورمزو ایسیب جہاد کئی یا خلق را پاسی دلی و من دا متحد ہندوستان نا پیرنگیان منگو باسی یو دا چی سرے پکار دی چی زمان دا پارا دا جہاد ختم کی دا ٹوپک دا مردار شدے دیر پار روتے دا مرزا غلام احمد قادیانی دا گور سیاسی بنیاد دے پس سیاسی تو گبا دل منگ شکست ورکو دے تنظیم لد قادیانانو او الحمدللہ ترجمۃ العلماء اسلام اسائے و جد وجہد دے بارہ کی دل دے چی مفتی محمود رحمت اللہ علیہ اور مولانا ہزاری رحمت اللہ علیہ اور زمنگ شیخ الحدیث مولانا عبدالحق رحمۃ اللہ علیہ اور دارنگ نور دا وطن ویل خلق نورانی سے اور نور مذہبی جماعت اللہ جماعت اسلامی و بنیادی جمعۃ العلماء اسلام و مفتی محمود رحمۃ اللہ علیہ پر مشرے کے اور دوی آئینی کافران کری شو دا قادیانان اور دا ٹول دنیا تدا کار شو چدا خو کافر دا مسلمانان نے دی دار اول سے کم دے غزار پہ الحمد للہ جمعۃ العلماء اسلام کرے دے اور جمعۃ العلماء اسلام دقشان سرپرستی کئی تھا سوچ سنگھ وینو شلا چدا زمنگا بس تنظیمونا دی دا طول مذہبی تنظیمونا دی دا دلتے کے پا عرضے کے کار کئی خوبا چاہ سدے کے دے بنیادی طور بانے کار شروع دے الحمدللہ جمعۃ العلماء اسلام نن پٹول جماعتوں دا باندے دے زکر دا مولانا فضل الرحمان صاحب دامت برکاتہم العالیہ اگا پالیسی را چکے او سڑے مخالف ہوئی خدا پالیسی نا اڈیر متاثر کی گی نو الحمدللہ جمعۃ العلماء اسلام جدوجہد سر سرا تنظیمون سر سرا با منگ دا ختم نبوت اب یاری کو او دا سمس پلا گٹھا را کدے کے منگ چندہ ورکو کدے دی جلسو لرا شو سنگا شیخ سے تاستا خبر اوکرلا نو دا دا سمس پلا گٹھا را دے سر امداد کول دا دی اجتماعات تا تک دا دے زیاد دا دینی و حمایت تے نو بہر حال دا مشرانو دیر پر قربانے ہم ورکڑی دی وقتوں ہم لگولی دی سیاسی بنیاد باندھے جدوجہد کرے دے اور ٹول دنیا تک کار کئی جدا کافر دے منگتے مسئلہ ڈیرا سانا کرے مکھ ڈیر بھی مشکلات اس دا مشکلات نشتا مسلمانان پہ پوئی جدا کافر دی ختم نبوت عقیدہ دعا کے چ اللہ تعالیٰ زمن کو استاد صدا اجتماع دا مبارک ہو گر سی او اللہ تعالیٰ پد ملک کے اسلامی نظام راولی سبالا 14 اگست
ندیبہ جشنونہ کئی خلکہ کم مقصد دا پارا چھ پاکستان حاصل شوید انہوں آغا مقصد دی آغا تاریخ بالکل دے پاکستان مشرانو آغا ختمائی چاچی دا دیر پارا بنیادی کوششونہ کری دی جہاد کرے دی دا فرنگیانو خلاف آبیا دا پاکستان میں جوڑو لو کے دا پاکستان پا آئین کے کاغا لیلے علماء مشرح لگران ایسنو بہرحال مفتی محمود رحمت اللہ علیہ پر شکل کے یا دا نور علماء پر شکل کے چی بنیادی کردار پا آئین کے اوپر دستور کے کڑے دے دائی بارہ کے دی سوائی نا شبیر احمد مولانا شبیر احمد عثمانی رحمت اللہ علیہ چی آگے او بنیاد دا آئین ایخو او بیا چی کلا مفتی محمود رحمت اللہ علیہ دور راگے نظر تریتر آئین کے آغا مذہبی نکتے ور داخل کردے او الحمدللہ مولانا فریمان صاحب داغے آبیاری کی داغے نکتو او سوکتی دے او ذرہ برابر پائین کے اگر تبدیلی نشی راوستے دے لازم کو ساس دا پارا لیر اگر تا خبر دا نو اللہ دا ملک آباد لر لکی او اللہ دا عقیدہ ختم نبوت بانے منگل مرک نصیب ہو کر زی او طول دے اسلامی عقائد باندے او دا قادیانان دے خدا پاک ذلیل کی ان شاء اللہ جی ذہلی کمزوری دس نشتہ زور نشتہ رے خدا پاک تی رک کی اور خدا پاک تی کمزوری کی اور چسوک دا ختم نبوت کے سلسلہ کے دازم ناظم صاحب دے یا امیر صاحب دے یا نور مرگری دی کوشش کی یا اللہ دی جندن کے خیر برکت واچی سکھ سک اس میں شو نہ کہیں یا اللہ دا کوشش قبول کر دے سکھ جل سو لہ راجی سکھ چندے اور سکھ تعاون کی چاکڑے دے سکھ جب وفات دی یا جاندی دی خدا ٹھولو ایمان نصیب کے او او زمنگا کم چ جلدی دے خاطر ہم ایمان نصیب کو صلی اللہ تبارک و تعالی ملگئی دا ملاوی دو کوشش میں کہ ویشیک سنگل بیمار دے